اللہ پاک فرماندے نے انہاں لوکاں واسطے آفر ایوے. اللہ پاک نے کتنا پیارا جملہ استعمال فرمایا ہے, آمنا دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے. اللہ پاک فرماندے نے واللہ یحب المحسنین. میں ایسے لوگوں نا بڑا پیار کرنا وا جڑے لوگ آپ دے اندر پیار کردے نے, محبت کردے نے, لوگوں نو معاف کر دیندے نے. نبی پاک دی زندگی پڑھی جائے, آقا نے کدے ذاتی انتقام نہیں لیا. لڑائیاں ہو جائے, جھگڑے ہو جان, آقا نے ساری زندگی کدے کسے کو ذاتی انتقام نہیں لیا. آقا نے تے دشمنوں نو وی دعاواں دتیاں نے, آقا تے اپنے جانی دشمنوں نا وی پیار کردے نے, آقا تے اپنے دشمنوں نو دعاواں دیندے نے. ایتھے میں ایک پیغام دینا چاہنا وا, پتو کی دے رہن والے ہو, نبی پاک دیو پروانے ہو, اپنا دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی ساڈے واسطے نمونہ ہے. تاں تے میں اعلان کرنا چاہنا وا, سونا آمن دلال بڑا صاحب کمال کو نال. سونا آمنا دلال بڑا صاحب کمال کون رل دینا, اس دے جمال وانگو کس دا جمال نہیں, اس دے کسے دا جمال نہیں, اس با کمال دی کوئی مل دی مثال نہیں. او دی انگلی دے اٹھے چن ہویا ٹوٹے ٹوٹے کون رل دے نال, کون مل دے نال. فوز و فلا سد سدائیں دیوے, فوز و فلا دیا سد سد سدائیں دیوے, پتر زمانہ مارے سونا دعائیں دیوے, پتر زمانہ مارے سونا دعائیں دیوے. سونا کریم المزاج کرے دلاؤں تے راج کون رلے او دے نال. سونا آمنا دلال بڑا صاحب کمال کون ملے او دے نال. آمنا دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کدے بھی کسے کو ذاتی انتقام نہیں لیا. آقا لوگوں نے بڑا پیار کر دے رہنے, لوگوں نے معاف کر دے رہنے, آقا لوگوں نے بڑیاں نرمیاں کر دے رہنے. آؤ میں نبی پاک دا فرمان سنا ہوا, آمنا دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے نے, آقا فرمان دے نے سوموار تے جمعرات دا دن آندا ہے. اللہ پاک دے ہاں تیرے میرے عمال پیش کیتے جام دے نے. اللہ دے نبی فرمان دے نے دعاں بندیاں دے عمال کدے اللہ پاک قبول نہیں کر دے, اللہ پاک انہاں دے عمال زمین تے رد کر دیم دے نے. مدینے والی سچی سرکار نے فرمایا, آقا فرمان دے نے دو بدبخت ایسے بندے نے اللہ پاک انہاں دے عمال قبول نہیں کر دے. ایدھر میرے وال ویکھے آجے, آمنا دے لال فرمان دے نے دعاں بندیاں دے عمال اللہ کدے قبول نہیں کر دے. پہلے نمبر تے ایک مشرک بندہ اللہ پاک دے ہاں, مشرک بندے دے عمال اللہ پاک ویم دے نے, او دے ناما عمال اندر شرک ہوئے اللہ پاک او دے عمال رد کر دے نے. بولو مشکل کشا کونے حاج
حاجت روا کون ہے؟ بگڑیاں بنان والا اکیلا ہے، اللہ پاک تو علاوہ کوئی نفع نقصان دا مالک کوئی نہیں۔ مشرک بندے دے اللہ پاک مال قبول نہیں کر دے۔ تے دوجہ نمبر تے سنے آجے ہم نہ دے لال فرماندے نے میرے مدینے والی سچی سرکار نے فرمایا، آقا فرماندے نے جڑے بندے آپ دے اندر لڑے ہوندے نے، آپ دے اندر ناراض ہوندے نے، آپ دے اندر بول دے نہیں، اللہ پاک ایسے لوگاں دے امار رد کر دیں دے نے۔ خدا را آپ دے اندر لڑائی ہو جائے، جھگڑا ہو جائے، تینا دینا تو زیادہ غصہ نہ رکھیا کرو۔ آمنا دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ایک دن نبی پاک تشریف فرمانے، آقا تشریف فرمانے، صحابہ بھی نبی پاک دے کول بیٹھے نے، تے نبی پاک نے فرمایا میرے صحابہ تھوڑا جے وقت تو بعد ساڈی محفل دے اندر ایک جنتی بندہ آن والا ہے۔ تے نبی پاک نے بیان فرمایا ادھر ابو بکر بیٹھے نے، نبی پاک دے پیارے عمر بھی بیٹھے نے رضی اللہ تعالی عنہما، سارے نبی پاک دے صحابہ جلیل القدر آقا دے صحابہ بیٹھے نے، تے نبی پاک تھوڑا جا ٹائم گزریا، ایک نبی پاک دا یار آیا، آمنا دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک یار آیا، پھٹے پرانے کپڑے پائے ہوئے نے، جوتی ہاتھ دے اندر پڑی ہوئی ہے، داڑی دے اندر وضو والا پانی ٹپک رہا ہے۔ آقا فرماندے نے میرے او یارو او ویکھو جنتی بندہ آ گیا ہے، آ کے نبی پاک دی محفل اندر بہ گیا ہے۔ آقا فرماندے نے او میرے او نبی پاک دیو یارو آ ویکھو نا جنتی بندہ آ گیا ہے، آ کے نبی پاک دی محفل اندر بہ گیا ہے۔ دوجہ دن ہویا آمنا دے لال فرماندے نے میرے صحابہ ساڈی محفل اندر ایک جنتی بندہ آن والا ہے۔ تیجہ دن ہویا نبی پاک فرماندے نے ساڈی محفل دے اندر جنتی بندہ آن والا ہے۔ تین دن اوہی نبی پاک دا یار آیا، تے تین دن ہوئے نے نبی پاک دے ایک یار نے، حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی انہو، نبی پاک دے یار دے اندر فکر پیدا ہو گئی ہے، یار نبی پاک نے تین دن جنتیاں بشارتاں سنائیاں، وجہ کیے مہاجرہ کیے، آقا دا یار محفل ختم ہوئی ہے، حضرت آقا دا یار او صحابی دے پچھے پچھے چل پہ آئے، جا کے گھر دا بوا کٹ کٹ آیا، او نبی پاک دے یارا میں تیرا مہمان بننا چاہنا وا، اج میں رات تیرے گھر گزارنا چاہنا وا۔ کدے ساڈے دل دے اندر ایک خواہش پیدا ہوئی ہے کہ اسی اپنے معاملات تے غور فرمائیے، واہ نبی پاک دیو یارو، آمنا دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا یار۔ رات دا ٹائم ہویا، چھپ چھپ کے نبی پاک دے اس یار دیاں سکوٹیاں کردہ جسوسیاں کردہ ہے۔ رات پتوں کی والیوں میرے ویرو نوجوانوں غور کرے آجے، رات دا ٹائم میں چھپ چھپ کے او دیاں جسوسیاں کردہ ہے، کیڑا ایسا عمل کر گیا اللہ دے نبی نے تین دن جنت دیاں بشارتاں سنائیاں نے۔ صبح دا ویلا ہویا، حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ نو فرماندے نے، او نبی پاک دیا یارا میں تے ساری رات تیریاں جسوسیاں کرتا رہے ہیں، ساری رات میں ٹو اندر پھردا رہے ہیں، وہاں تیرا کوئی عمل لب جائے۔ اللہ دے نبی نے تین دن تیرا نام لے کے فرمایا، اللہ دے نبی فرماندے نے جنت جنتی بندہ آن والا ہے، کیڑا عمل کرنا ہے؟ آمنا دے لال دا او یار مدینے والی سچی سرکار دا یار فرماندا ہے، میں کوئی اتنا بڑا عمل نہیں کردا، رات نو سون تو پہلے۔ آمنا دے لال دا او یار فرمان لگا ہے، رات نو سون تو پہلے میں ایک عمل کر کے سونا وا، عرشاں دے ربا آج کسے نے میرے اتے زیادتی کیتی ہے، کسے نے میرے اتے ظلم کیتا ہے، عرشاں دے ربا میں دلوں اس بندے نو معاف کر رہا ہوں۔
اللہ سونے ہاں اگر میں کسے ہوتے زیادتی کر بیٹھا ہاں میں کسے ہوتے وعدہ کر بیٹھا ہاں ارشان دے عربا میں نو اللہ واتے معاف کر دے ارشان دے عربا میں معافی چاننا ہے میں دل صاف کر کے سونا چاننا ہاں اللہ پاک نے ایسے بندے دا نام میرے مدینے والی سچی سرکار نو فرمایا ہے تین دن جنتیاں بشارتاں پانے والا رات نو سون تو پہلے دل صاف کر کے سونے والا لوگاں نو معاف کرنے والا والکاظمین الغیظ والعافین عن الناس اللہ پاک فرما دے نے کہ تے اللہ دے نبی دے بارے فرمایا خذ العفو وامر بالعرف واعرض عن الجاهلین سنیو اعلان فرما دیو آقا جی اعلان فرما دیو معافی نو لازمی پکڑ لو وہ لوگاں نو معاف کر دیا کرو جڑا بندہ بیس کرے انو سلام کر جایا کرو اللہ دے نبی دے سینے تے اللہ پاک نے فرمایا وا کرم تیری عظمت تو صدقے جاؤں ولو کنت فظن غلیظ القلب لنفزو من حولک فاعف عنہم واستغفر لهم وشاورهم فی الامر فاذا عزمت فتوکل علی اللہ اللہ پاک فرمان دے نے سنیو ساریاں برکتاں لوگاں نا پیار کرم دیاں برکتاں نے سارے صحابہ دا ٹھاٹا مار دا سمندر لوگاں نا پیار کرم دے نتیجے نے ایتے دور کی جانا ہے تے ماں باپ نو معافی نہیں دیم دے شادی ہو گئی ہے حضرات اپنی بیوی نا بھی پیار کر دائیں میں انکاری کوئی نہیں میرے او ویرے او نبی پاک نے فرمایا بیویاں نا پیار کریا کرو نمازاں پڑھیا کرو خوشبوان لایا کرو نبی پاک نے تین پسندیدہ چیزاں بیان فرمائیاں نے لیکن نبی پاک نے فرمایا حضرات نبی پاک دے بارے اللہ پاک نے فرمایا نبی پاک کنج پیار کریا کر دے آقا کنج ماں باپ نہ پیار کریا کر دے ماں باپ نو معاف کر دیا کرو بنی اسرائیل کو لو اللہ پاک نے کئی وعدے لے ایک وعدہ اے وے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لا تعبدون لا تعبدون الا اللہ اے بنی اسرائیل والو اللہ دے نال کسے نو شریک نہ ٹھہرایا جے وبالوالدین احسان ماں پیاں نہ اس نے سلوک کرے آجے ماں باپ نہ پیار کرے آجے کہ دے اللہ پاک فرمام دینے وَقَزَا رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانَ اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما وَخْفِزَ لَهُمَا وَارْشَمْ دِيَا رَبَّا وَخْفِزَ لَهُمَا جَنَاخَ الزُّلِ مِنَ الرَّحْمَةِ وَقُرْ رَبِّ رَحَمْهُمَا كَمَا رَبَّا يَعْنِي صَغِيرًا
اللہ پاک نے ماپیاں دے بارے ارشاد فرمایا ماپیاں نہ پیار کریا کرو ماپے ممدا وی بول لین ماپیاں دے اگے اوف تک نہیں کہنا اما یبلغن اندا کل کی برا ودوما او کلاہما فلا تکلہما آقا فرمان دے نے نبی پاک دا اللہ پاک نے نبی پاک دے سینے تے فرمایا اللہ پاک دا قرآن مدینے والی سچی سرکار نے کھول کھول کے بیان فرمایا اللہ پاک فرمان دے نے اے دوواں وچوں ایک یا دوویں بڑا پے دی حالت اندر پہنچ جان ان اگے اوف وی نہ کریا جے واقف ذلہما جناح ذل من الرحما اپنے دوویں بازو جھکا دینے نے ایتھے مینوں سمجھ آیا آمنا دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا ایتھے فرمان اللہ پاک دا قرآن سمجھانا چاہنا وا ایتھے اللہ پاک نے ایک گل دوواں بازواں دی تاں کیتی ہے بندہ طاقتور بن جاندا ہے بندے کو روپے پیسہ ہے بندے کو گاڑی کوٹھی بنگلے بندہ اپنے مال و دولت ہے بندہ بڑے زور آزمائی کردا ہے ماپیاں نال بد سلوکی کردا ہے میں بڑا امیر ہاں مینوں کسے دی لوڑ کوئی نہیں اللہ پاک فرماندے نے اپنی ساریاں طاقتاں ماپیاں دے اگے ڈھیر کر دینیاں نے ایتھے میں نبی پاک دا فرمان سناواں پتو کی والے ہو نبی پاک دے فرمانوں میں تے گل سننا چاہنا وا آقا فرماندے نے رز اللہ رز الوالدین اگر اللہ پاک اللہ دی قسمیں اگر تیرے ماپے راضی نے عرش والا رب وی راضی ہے اگر ماپے راضی نے عرش والا رب وی راضی ہے وسخط اللہ فی سخط الوالدین اگر اللہ پاک تواڈے اتے ناراض ہو جانے دا مطلب اے وے ماپے تے نہ ناراض نے اے بڑی قیمتی بات اے ایتھے میں پیغام دینا چاہنا وا جے ٹر گئی اے قبر اندر او ویرے اماں نہیں او لبنی او سجنا ماں نہیں او لبنی جے ٹر گئی اے قبر اندر او ویرے اماں نہیں او لبنی او سجنا ماں نہیں او لبنی جدوں دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی جدوں دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی روئیں گا بے قبر اوپر اگیوں ہاں نہیں او لبنی او سجنا ماں نہیں او لبنی او ویرے اماں نہیں او لبنی رلائے گا ستائے گا رلائے گا ستائے گا جے دل مام دا دکھائے گا فی غما تو سر چھپاون لئی غما تو سر چھپاون لئی کدرے وی تھا نہیں او لبنی او ویرے اماں نہیں او لبنی او سجنا ماں نہیں او لبنی آمنا دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے ماپیاں نہ پیار کریا کرو ماپیاں نو معاف کر دیا کرو اپنے رشتہ داراں نو معاف کر دیا کرو ایک نبی پاک دا یار ہے آقا نے مدینے اندر بیٹھے آقا نے کنج لوگوں نو معاف کیتا ہے آقا مدینے اندر تشریف فرمانے آقا نے مدینے اندر بیٹھ کے صحابہ نا مشورہ کیتا آقا صحابہ نا گلاں باتاں کر دینے صحابہ نا گلاں باتاں کر دیا میرے مدینے والی سچی سرکار نے فرمایا آقا
کا صاحب مشورہ کر دینے کہ مکہ بیت اللہ کافرام دے قبضے اندر ہے، مکہ دا قبضہ لیا جائے، بیت اللہ دا قبضہ چھڑایا جائے۔ آقا نے صاحب مشورہ کیتا، صاحب گلاں باتاں کیتیاں نے، آسمان تو اللہ پاک نے نبی پاک نو وہی کلیے سنیو تواڈیاں ساریاں مغریاں مکے والیاں نو ہو گئیاں نے۔ آقا جی اپنے یاراں نو کلو مدینے او مکے دی رات ایک روزہ خاتمہ می جگان دیے، اوتے ایک بی بی خط لے کے مکے دی طرف جا رہی ہے، نبی پاک نے حضرت علی نو بلایا رضی اللہ تعالی عنہ، شیر خدا حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ، نبی پاک نے علی نو بلایا، دیگر نبی پاک نے یاراں نو بلایا، حضرت علی نو فرمایا میرے پیارے شیر خدا مدینے و مکے دے آسرے حضرات چلا چل، اوتے روزے خاک نامی جگائے گی، اوتے کبھی بھی خط رکا تے چٹھی لے کے مکے جا رہی ہے، او پکڑ کے میرے کو لے کے آؤ۔ حضرت علی نے تیل گھوڑے دوڑائے نے، جا کے بی بی نو پکڑ لے آئے، اے بی بی تیرے کو خط رکا چٹھی ہے سانو دے دے، ساریاں تلاشیاں لئیاں خط نہ ملیا، آندیاں سو تانو غلط فہمیاں ہو گئیاں نے، میرے کو خط نے چٹھی نے رکا نے تانو غلط فہمیاں ہوئیاں نے۔ شیر خدا حضرت علی پاک فرماندے نے، اے بی بی میرے مدینے والی سچی سرکار نے فرمایا آقا دی گل جھوٹی نہیں ہو سکتی، میں جھوٹ بولا یا تم بولا، اسی بولیے اسی جنی گرنٹی دار گل کریے ساڈی گل اندر کمی آ سکتی ہے، لیکن آمنا دے لال دی گل اندر کمی آ سکتی نہیں آ سکتی، نبی پاک دی گل اندر کمی نہیں آ سکتی۔ آمنا دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا شیر خدا داماد رسول حضرت علی فرمان دے نے، اے بی بی خط دے دے چٹی دے دے ورنہ اسی تینو برہنہ کر دواں گے۔ انہیں اپنے بالاں دی میڑے اندر گت دے اندر رکا کڈ کے حضرت علی نو فرمایا، کون پیارا علی رضی اللہ تعالی عنہ، شیر خدا نبی پاک دا داماد علی ہے، حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ۔ ایتھے میں ایک جملہ پڑھنا چاہنا وا، علی رضی اللہ تعالی عنہ نہ پیار کر دے جے، حضرت آقا دا اے یار داماد نبی پاک دا شیر خدا ہے، نال لے کے علی مولا دا تے دل میرا ٹر جاندا، نال لے کے علی مولا دا تے دل میرا ٹر جاندا، اونوں مومن دا میں پیر آکھاں، سچ آکھاں تے مدنی دا ویر آکھاں، اونوں مومن دا میں پیر آکھاں، سچ آکھاں تے مدنی دا ویر آکھاں، جنہاں کافراں نوں تڑپاندا تے دل میرا ٹر جاندا، نال لے کے علی مولا دا تے دل میرا ٹر جاندا، جنوں خیندر دے نال پیار سو رب دی بیڑا پارو سی، جنو ہے در نال پیارو سی، سو رب دی بیڑا پارو سی، جو محمدی عقیدہ بناندا تے دل میرا ٹر جاندا، نال لے کے علی مولا دا تے دل میرا ٹر جاندا۔ رضی اللہ تعالی عنہ، حضرت علی نے خط لیا مدینے نبی پاک کو آئے نے، آقا نے خط پڑھایا ہے، پتا چلیا نبی پاک دا یار مخبریاں کرن والا آقا دا یار ہے، آقا فرماندے نے مینو خط پڑھ کے سنایا جائے، آقا دا اے خط پڑھ کے سنایا گیا، نبی پاک نو پتا چلیا خط لکھن والا مخبریاں کرن والا میرا یار ہے، ہاتھ بن بھی بلتا ہے رضی اللہ تعالی عنہ، بدری صحابی ہے، ایدر نالی نبی پاک دا یار پیارے عمر بیٹھے نے، رضی اللہ تعالی عنہ عمر بن خطاب نے تلوار پڑھی ہے، حضرت عمر فرماندے نے سنیو آ ہاتھ منافق ہو گیا ہے،
اللہ دے نبی جی میں عمر دی گردن اتار دا وا حاتم نبی پاک دا یار کھڑا ہوندا ہے آقا جی نہ میں مرتد ہویا وا تے نہ میں منافق ہویا وا اج وی میرا عقیدہ اے وے رضیت باللہ رب و بالاسلام دین و بمحمد نبی سونیو آج وی میرا امام تے عقیدہ اے وے میں اللہ پاک نو اپنا الہ مننا ہے میں اللہ دے نبی نو محمد رسول اللہ مننا ہے میں دین اسلام تے پکا وا سونیو میں تے مخبریاں تا کیتیاں میرے نانکے مکے اندر بیٹھ آقا فرماندے نے عمر بیٹھ جا بیٹھ جا فرمائے دی تھون لا دیو ساڈیاں مخبریاں کر چھڈیاں صحابی رسول دی بڑی وڈی غلطی ہو گئی لیکن نبی پاک نے یہ نہیں آکھیا عمر دی تھون لا دیو انہیں ساڈا سارا پروگرام خراب کر چھڈیا نہیں آقا فرماندے نے خیر ہے عمر غلطی ہو جاندی ہے او حاتم بن ابی بلتا تو بدری صحابی ہے بدری صحابہ دے بارے نبی پاک نے فرمایا اللہ نے آسمان تو فرمایا جڑا جڑا نبی پاک دا یار بدر اندر گیا اللہ پاک نے انہاں صحابہ اتے جنت نو واجب کر چھڈیا آقا فرماندے نے پھر کی ہوئے غلطی ہو گئی میں اللہ دا نبی ہو کے حاتم بن نبی بلتا نو معاف کر رہا ہوں آقا نے بڑے بڑے مجرماں نو معاف کر چھڑیا ہے والکاظمین الغیظ والعافین عن الناس اللہ پاک فرماندے نے جڑا غصے نو پی جاندے نے لوگاں نو معاف کر دیندے نے اللہ پاک انہاں لوگاں نال بڑا پیار کردے نے او میں نبی پاک دا فرمان سناواں آمنا دے لال فرماندے نے میرے مدینے والی سچی سرکار نے فرمایا آقا فرماندے نے جڑا بندہ حق تے وے غلطی ہو گئی ہے کسے نال لڑائی ہو گئی ہے دو بندیاں دی آپ لڑائی ہو گئی جھگڑا ہو گیا آقا فرماندے نے جدو لڑائی ہو جائے جھگڑا ہو جائے کسے نہ تکرار ہو جائے ایک بندہ حق تے وے ایک بندے دی غلطی زیادہ ہے صحیح البخاری ہے آقا فرماندے نے جڑا بندہ حق تے اوندے ہویا جا کے معافی منگ لیندا ہے سلو کر لیندا ہے تے میرے مدینے والی سچی سرکار نے فرمایا آقا فرماندے نے نبی پاک نے فرمایا ایسے بندے واسطے اللہ پاک جنت دا اعلان کر دینے ایسے بندے واسطے اللہ پاک اعلان کر دینے دوجا نبی پاک دا فرمان سنیا جے آقا فرماندے نے جڑا بندہ لوگاں نو معاف کر دیندا اے لوگاں نال پیار کردا اے لوگاں نو معافی دیندا اے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا مدینے والی سچی سرکار نے فرمایا اے دنیا تے رہ کے تو ماں باپ نال پیار کرنا اے ماں تینا پیار کر دیے باپ تینا پیار کر دائے یار سجن بیلی تینا پیار کر دینے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا ایسا بندہ اللہ پاک دے دربار اندر آئے گا اللہ پاک فرمان گے دنیا تے رہ کے لوگاں نو معاف کردا رہے ہیں لوگاں نا پیار کردا رہے ہیں نرمیاں کر کے آئے آئے آقا فرماندے نے اللہ پاک فرمان گے آج جنت دیا جنت دیاں حوراں نے جدے اتے ہاتھ رکھے میں اللہ پاک اس حور دے نال تیرا نکاح کر دینا وا رات اتنا وڈا عمل نبی پاک نے فرمایا جڑا بندہ دنیا تے رہ کے لوگاں نو معاف کردا ہے لوگاں نال نرمیاں کردا ہے اللہ پاک ایسے بندے واسطے جنت دا اعلان وی کردے نے اور اللہ پاک ایسے بندے نو کہن گے جنت دیاں حوراں نے جدا دل کردا او دے اشارہ کر دے اللہ پاک او دے نال نکاح کر کے جنت تینوں عطا کر دین گے ایڈا وڈا نبی پاک نے فرمایا اے عظیم عمل دعا کرو اللہ پاک سانو معاف کرنے دی توفیق عطا فرمائے حضرات لوگاں نال نرمیاں کریا کرو اے بڑا وڈا اجر ہے اللہ پاک ساڈے دلاں نوں نرم فرما دے او نبی پاک نے فرمایا ایک نبی پاک دا یار آیا اے کہ نبی پاک دے کول بیٹھا آقا جی مینوں نصیحت فرما دیو
آقا نے نہیں فرمایا نمازاں پڑھیا کر، روزے رکھیا کر. آقا نے جڑا عظیم عمل بیان فرمایا سنیا جے نبی پاک نے فرمایا اسی نمازاں بھی پڑھنے ہاں، روزے بھی رکھنے ہاں، اسی پانچ پانچ قرآن رمضان ختم کر لینے، اسی جناب تسبیحاں کرنے، اذانہ کہنے، تہجداں کہنے، بڑے بڑے نیک اعمال کرنے ہاں، اینا بندیاں دا خیال نہیں کرتے تیریاں نیکیاں کہڑے کھاتے جان گیاں. آمنا دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے حضرات نبی پاک دیارا کے آقا دے کول بیٹھائے سونیو میں نکو نصیحت فرما دیو. آقا فرمان دینے لا تغزب، اے میرے صحابیاں غصہ نہ کریا کر. آقا جی دوجہ نمبر تے کوئی ایک اور نصیحت فرما دیو. آقا فرمان دینے میرے آیارا غصہ نہ کریا کر، اپنے دل دیاں نرمیاں پیدا کر لیں. تیجے نمبر تے نبی پاک دا یار فرماندا اے سونیو مینو کہ نصیحت فرما دیو. مدینے والی سچی سرکار نے فرمایا، آقا فرماندے نے لا تغضب، اے میرے یارا غصہ نہ کریا کرو، نرمیاں کریا کرو. جڑا بندہ نرمیاں کردا اے اللہ پاک اودے واسطے جنت دا اعلان کردا اے. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنا لمن کان یرج اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. نبی پاک دی زندگی تیرے میرے واسطے بہترین نمونہ ہے. آقا دے یاراں کنج ایک دوجے نو معاف کر دیتا ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی پاک دے یار نے، حضرت ابو بکر تے پیارے عمر بن خطاب دی آپس دے اندر لڑائی ہو گئی ہے، جھگڑا ہو گیا، بحث ہو گئی ہے. حضرت ابو بکر فرماؤندے نے ویر عمر مینو اللہ واسطے معاف کر دے، میریاں غلطیاں نے، میرا وعدہ ہے، مینو اللہ واسطے معاف کر دے. حضرت عمر فرماندے نے نا نا میں تینوں معاف نہیں کرواں. ابو بکر پیچھے پیچھے معافیاں منگی جاندا ہے، حضرت ابو بکر معافیاں منگی جاندا ہے، اے ویر عمر مینوں اللہ واسطے معاف کر دے. عمر آندے نے نا نا میں تینوں معاف نہیں کرواں. اینجی حضرت ادھر میرے وال ویکھیا جے، آمنا دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا ابو بکر بزرگ صحابی ہے، توتی لائی ہے، چادر لائی ہوئی ہے، دائیں سائڈ تو توتی دا پلو پڑیا ہویا ہے، چلدا چلدا آمنا دے لال کو آیا. آقا فرماندے نے نبی پاک نے ابو بکر دے چہرے وال تکیا ہے. آقا فرماندے نے ابو بکر اینج لگدا جویں اج کسے نال لڑ کے آیا ہے. حضرت ابو بکر صدیق فرماندے نے رضی اللہ سونے ہو ویر عمر نہ میری لڑائی ہو گئی ہے، میں معافیاں مانگتا رہا، میں حضرت عمر نہ معافیاں کرتا رہا. حضرت عمر دے گئے ہاتھ جوڑ جوڑ کے صلح دیاں کوششاں کرتا رہا. آقا جی عمر نے مینو معاف نہیں کیتا، میں عمر دے نال بڑیاں کوششاں کیتیاں صلح ہو جائے. آقا سدھے ہو کے بیٹھ جاندے نے. آقا فرماندے نے کیوں عمر نے تینوں معاف نہیں کیتا؟ اتنی گل ہوئی پیارے عمر بھی آ گئے، ادھر ابو بکر دا دل نرم ہویا، ادھر عمر بھی آ گئے، عمر دا دل نرم ہویا تے آقا دا چہرہ غصے نہ سرک جاندا ہے. ابو بکر نا آقا پیار بڑا کردے نے. ابو بکر ہوے جڑا نبی پاک دا یار غار رضی اللہ تعالی عنہ. تائیوں تو میں ابو بکر دے بارے کیا کرنا، کون نبی پاک دا ابو بکر ہے؟ مدنی دے بعد رغب صدیق من نہ پوسی، مدنی دے بعد رخبر صدیق من نہ پوسی. سونے دا سونا دل بر، سونے دا سونا دل بر،
تسلیم کرنا پوسی مدنی دے باد رغبر صدیق من نہ پوسی جس دیا ادام دا رب دا قرآن بھی گواہ ہے والذی جا بالصدق وصدق به اولئک هم المتقون. ابو بکر دے بارے اللہ پاک نا قرآن گواہی دے رہا ہے جس دیا اداواں دا قرآن بھی گواہ ہے. سونے دیار غار او سونے دیار غار تسلیم کرنا پوسی مدنی دے باد رغبر صدیق من نہ پوسی رضی اللہ تعالیٰ عنہ. حضرت ابو بکر دوڑ کے نبی پاک دے سامنے آئے نے. سونے ابو بکر فرماندے نے اللہ دے نبی جی عمر نو کچھ نہ کہیا جے غلطیاں میری ہیں. ادھر میرے وال ویکھیا جے حضرت ابو بکر نے نا اپنے دوویں گھٹنیاں تے ہاتھ رکھ لے نیویں ہو کے چک کے نبی پاک دے سامنے بیٹھ کے فرمان لگے اللہ دے نبی جی تانوں غصہ آ گیا عمر نو کچھ نہ کہیا جے. آقا فرماندے نے ابو بکر تینوں ابو عمر نے معاف نہیں کیتا تو معافی مانگدا رہا تینوں عمر نے معاف نہیں کیتا میں اللہ دا نبی کہنا اللہ پاک تینوں معاف کرے اللہ پاک تینوں معاف کرے. حضرت آقا نے فرمایا حضرت ابو بکر کہنے لگے سونے نا نا میری غلطی میرا وعدہ مینو معاف کر دیو. عمر کہندے اللہ دے نبی جی مینو عمر بھی آ گئے کول بہ گئے نے ہن دونوں نبی پاک دے یار کہنے لگے اللہ دے نبی مینو معاف کر دیو. عمر کہندا ابو بکر ویر مینو معاف کر دے. ابو بکر کہنے لگے عمر ویر مینو معاف کر دے اے ساڈا کی رواج ہے اسی نے میری غلطی کوئی نہیں میں کیوں معاف کراں میری غلطی کو میں کیوں معاف کراں اسی ایک دوجے اتنے تان کرنے ہیں اسی دوجے اتنے غلطیاں پانے ہیں تے صحابان دے نے ساڈی غلطی اللہ دے نبی مینو معاف کر دیو. صحابہ دا دل نرم ہو گیا. آمنا دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دوویں یار نرم ہو جاندے نے. اللہ دے نبی نے دعاواں تے دعا فرمائی ہے دوویں نبی پاک دے یار نرم ہو جاندے نے. ایتھے مینوں ایک گل ہور یاد آ گئی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ. حضرت عمر بن خطاب دا دور خلافت بادشاہت مدینہ پاک مسجد نبوی ہے. اللہ کو دعا کرنا اللہ سنیا ساریاں نوں مدینے دیاں زیارتاں نصیب فرما. اللہ مسجد نبوی دیاں نمازاں نصیب فرما دے. اللہ ایسے سالے نہ سارے نوں میرے سمے میرے نوجوان ویریاں بابیاں نوں میریاں ماں بہناں نوں اللہ پاک بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما. اللہ پاک سارے نوں اپنے گھر وکھا دے. آمنا دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا عمر ہے. حضرت عمر مدینے اندر مسجد نبوی دے کول جا رہے نے. انج ویکھیا مسجد نبوی دے نال حضرت عباس بن عبد المطلب نبی پاک دے سکے چچا دا گھر ہے. پانی والا پرنا والا بارش آئی ہے. حضرت عباس دا گھر دا پرنا والا مسند احمد دے اندر نبی پاک دا فرمان ہے. حضرت عمر نے ویکھیا پرنالے وچوں پانی زمین تے گردا پیا ہے. حضرت عباس بن عبد المطلب نے اپنے مکان دی چاتے مرغیاں ذبح کیتیاں تے خون تے پانی مکمل آپ دے اندر مکس ہو کے زمین تے گردا پیا ہے. حضرت عمر فرماندے نے آ میرے غلامو. حضرت عمر دے نال یار نے آپ فرماندے نے آ پانی والا پرنالا زمین تے لا کے رکھ دیو. حضرت عمر نے پانی والا پرنالا اتار دے حضرت عباس نو پتا چلیا حضرت عباس بن عبد المطلب رضی اللہ تعالی عنہ حضرت عباس عبی بن کا وقت دے چیف نے قاضی نے جا کے عدالت دے اندر کیس کر دیتا ہے. حضرت عمر دے خلاف جا کے کیس کروایا عبی بن کعب رضی اللہ تعالی عنہ. وقت دے قاضی نے امیر المومنین نو طلب کر لے آئے بھار گئے لین لگی ہوئی ہے. حضرت امیر الموقت دے بادشاہ حکمران نے اندر جان لگے تے بوئے تے غلام بیٹھا کہندا اے وقت دے بادشاہ وا تو وقت دا امیر ہوئے گا وقت دا حکمران اندر نہیں جا سکدا تیری واری آئے گی پھر اندر جائیں گا.
روک چھڑیا. حضرت عمر باہر کھڑے نے, وقت دا بادشاہ باہر کھڑا ہے, واری دے اندر بلایا گیا. امیر المومنین جلدی بولن لگے نے تے عبی بن کعب نے فرمایا, اے امیر المومنین خاموش ہو جاؤ, تہاڈی واری اجے نہیں, پہلے مدعی بولے گا. حضرت عباس نو عبی بن کعب نے فرمایا رضی اللہ تعالی عنہ, عبی بن کعب فرماندے نے, اے حضرت عباس نبی پاک دے چاچے تو بول کی آنا. حضرت عباس فرماندے نے, اے عبی بن کعب میں کیس لے کے آیا, میں اپنا مقدمہ تہاڈی عدالت اندر لے کے آیا. آ میرا مکان دا پرنا والا, اے پرنا آمنا دے لال دی نشانی ہے. نبی پاک نے میں گھر بنایا, آقا میرے کو آیا کانو فرمایا سنیو, آ میں مکان بنایا مکان دا پرنالا لانا ہے. آقا جی دسو نا میں کتے پرنالا لاؤں؟ آقا نے اپنی چھڑی ماری نشان لا دیتا ہے, آمنا دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم. آقا نے چھڑی نا نشان لایا, آقا نشان لایا تے نبی پاک نے نا دوویں ہاتھ دیوار نال لائے. آقا فرماندے نے, اے میرے چچا میں اللہ دا نبی, دوویں ہاتھ دیوار نال لانا, آ میرے کندھیاں تے پیر رکھ کے تو چڑھ تے اپنے ہاتھ نال پرنالا لا. آقا جی تو سارے جگ دے نبی ہو, میں تہاڈے اتے چڑھاں کندھیاں تے, میں گستاخی نہیں کرنی. فرمایا میں تیرا بھتیجا, میں اللہ دا نبی, تینوں حکمن کہہ رہے ہیں. آ اللہ دے نبی نے ہاتھ دوویں دیوار نہ لائے تے نبی پاک دا یار اور آپ دا چاچا کندھیاں تے چڑھیا, ہاتھ نہ پرنالا لایا جتھے نبی پاک نے نشان لایا. اے گلاں کیتیاں وقت دا قاضی عبی بن کعب نیویاں پا کے کھڑا رون لگ پیا. وقت دا بادشاہ جلیل القدر بادشاہ حضرات جدی ایک للکار نہ کافر کمب جاندے سن, نام سن کے کافر کمبیا جاندے کمب جاندے سن. امیر المومنین اج وی عمر دا نام آئے تے کافر کمب جاندے ڈر جاندے نے حضرت امیر المومنین دے نام تو. تے حضرت امیر المومنین نیمیاں پائیاں روئی جاندے, زارو کتار روئی جاندے. تے عبی بن کعب نو کہن لگے, وقت دے قاضی اللہ واسطے فیصلہ سناؤ, جو کہو گے میں حاضر ہاں, میں سزا لین واسطے تیار ہیں. آ گل حضرت امیر المومنین نے معافی منگی, مینوں معاف کر دیو غلطی ہو گئی ہے. تے دوویں گل فیصلہ آیا, عبی بن کعب نے فیصلہ سنایا تے دوویں نبی پاک دے یار, وقت دا بادشاہ تے نبی پاک دا چچا دوویں نکلے نے. تے نبی پاک دے چچا نے کیا, اے عبی بن کعب فیصلہ کیے؟ کہن لگے فیصلہ اے وے کہ جن نبی پاک توڑے کندھیاں تے چڑھ کے پرنالا لا رہے سن, ہن عبی بن کعب نے فیصلہ سنایا کہ عباس کھڑے ہون گے تے نبی پاک دا چچا کھڑا ہوئے گا, عمر بن خطاب کندھیاں تے, عمر بن خطاب دے کندھیاں تے عباس چڑھن گے پرنالا لان گے. اتنی گل ہوئی, عمر بھی زارو کتار روئی جاندے تے معافیاں منگی جاندے. حضرت عبی بن کعب نے فیصلہ سنایا تے انہاں دوواں نبی پاک دے یاراں نے منیا, غلطی منی. آمنا دے لال علی صلوات و سلام دا پیارا عمر کہن لگا, مینوں معاف کر دے غلطی ہو گئی ہے. عباس فرمان لگے, اے وقت دے بادشاہ و امیر المومنین جی, اج مینوں اتنی خوشی ہوئی ہے, نبی پاک دے فرمان تے تو نیویاں پا لیاں نے, نبی پاک دے فرمان تے نیواں ہو گیا, معافی منگ لئی ہے. میں حضرت عباس فرمان لگے, مینوں اتنی خوشی ہوئی ہے, میں اپنا مکان مسجد نبی واسطے وقف کرنا وا, میں اللہ دا گھر مسجد نبوی ہے, اپنا گھر اللہ دے گھر مسجد نبوی واسطے وقف کرنا وا. انج نبی پاک دے یار نیویں ہو جایا کر دے سن. ول کا زمین لغیز ول عافین ان نا معاف کر دیا کرو, لوگاں نہ پیار کرو. آخری گل کراں تے گل مکاواں. آمنا دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم, آقا جنگ تو واپس آ رہے نے, میدان جہاد تو واپس آ رہے نے, نبی پاک دے یار وی نال نے. آقا ایک سائت لے آ کے نبی پاک نے قافلہ روک لے آئے, آقا نے قافلہ روکیا, نبی پاک نے سواریاں بند دتیاں نے, نبی پاک
پاک دے یار وی نلے آقا دے یاراں دے نال نے. نبی پاک نے اپنی سواری بنی تلوار درخت دے نال لٹکائی ہے. آقا سو جاندے نے آرام کردے نے ایک کافر بے ایمان آ کے نبی پاک نو اٹھا رہے آئے. اے محمد صلی اللہ علیہ وسلم اٹھ بیدار ہو. اے محمد تلوار نبی پاک دی اتاری ہے تے نبی پاک دے تلوار کس کے گناہ ہو جاندا او دس محمد علیہ الصلوۃ والسلام دس نا اج میرے کو تینو کون بچائے گا. آمنا دلال جناب محمد صلی اللہ اللہ پاک دے نام اندر طاقت ہی بڑی ہے. اللہ دے نام اندر اللہ دی قسم رو بھی بڑا ہے. آقا فرماندے نے او ظالم اج تیرے کولو مینوں میرا اللہ بچائے گا. اج مینوں تیرے کولو میرا اللہ بچائے گا. اتنی گل کیتی کافر کمب گیا ڈر گیا کمبنا شروع کر دیندا ہے. تلوار زمین تے گر جاندی ہے. نبی پاک نے جلدی نال تلوار اٹھائی ہے. آپ فرماندے نے او بےمان دس نا ہن تینوں کون بچائے گا. آندا سنو میں تواڈیاں تریفاں بڑیاں سنیاں نے. وما ارسلناک الا رحمۃ للعالمین. سنیو تواڈیاں تریفاں بڑیاں سنیاں میں اللہ واسطے معافی چاہنا. آقا فرماندے نے جا میں تینوں اللہ واسطے معاف کیتا ہے. آقا نے معاف کیتا. محدثین آندے نے وقتی طور تے بعض آندے نے کچھ ٹائم تو بعد انہیں کلمہ پڑھیا نبی پاک دا یار بن گیا صحابی بن گیا. حضرات کس قدر نبی پاک نے پیار کیتا نرمیاں کیتیاں لوگوں نو معاف کیتا. آقا دے بڑے واقعات نے ٹائم ہو گیا. اللہ پاک سانو توفیق عطا فرمائے اسی لوگوں نو معاف کرنے والے بن جائیے. اللہ پاک کو دعا کرنا اللہ قیامت والے دن نبی پاک دی شفا نصیب فرما. آقا نے جنت دی طرف جانا دوساں آپ ہی فیصلہ کر لینا. او مجلس خاصا آمدی جتے نیوی پالی نبیاں نے او کی گل رہ گئی امام دی. دوساں آپ ہی شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ بڑی پیاری ترجمانی کر گئے نے. تساں آپے فیصلہ کر لینا اے مجلس خاصا آمدی او جتے نیویں پالی نبیاں نے او کی گل رہ گئی امام دی. آمن حدیث پیغمبر دی آمن سنت پیغمبر دی او تینوں عظمت ملے سلام دی. اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے. وما توفیق